میاں صاحب عارف کھڑی فرماندا ہے، آپ فرماندا ہے دنیا ڈاڈی اسیاں ماڑے او دنیا ڈاڈی اسیاں ماڑے ڈردے اف نہ کر دے دنیا ڈالی اسیاں مارے وہ ڈردے اف نہ کر دے تر جاون دلدار جنا دے نہ جیوں دے نہ مردے او ٹر جاون دلدار جنا ٹر جو گئے خالد بن ولید او ٹر جو گئے ثابت بن قیس ٹر جو گئے عمر بن خطاب ٹر جو گئے صلاح الدین ایوبی ٹر جو گئے عالمگیر ٹر جو گئے نور الدین زنگی ٹر جاون دلدار جنا دے اوے نہ جیوں دے نہ مردے دوجی سورت او دنیا ڈاڈی اسیاں مارے بغیرت ڈاڈے اسیاں مارے او ڈر دے اف نہ کر دے دنیا ڈاڈی اسیاں مارے ڈر دے اف نہ کر دے ٹر جاون دلدار جنا دے او نہ جیوں دے نہ مردے